مہمانان خصوصی چودھری قیوم علی صاحب، محمد عثمان صاحب، محمد زبیر صاحب، چودھری حنیف گجر صاحب اور برادرم لطیف حسین نمبردار صاحب، ریاست علی صاحب، عدیل صاحب اور صابر علی صاحب، اللہ تعالیٰ انہاں بھائیاں دانا قبول فرمائے جنہاں دے نام میں لینے فابہا پر تساں سارے نو زہرا دوا بابیتر جان دے۔ اللہ صاحب دی حاضری قبول فرمائے اور والدین مرحومین اور محمد سعید مرحوم اللہ انہاں دی بخشش فرمائے۔ کافی دیر تو تسی انتظار کر رہے ہو، بندہ فقیر آپ حضرات دے سامنے حاضرے، انشاءاللہ جتنی دیر تک تسی خوش ہو کے بوو گے سبحان اللہ، جدو تھک جو پھر جزاک اللہ۔ اللہ صاحب دا بہنا اپنی پاک بارگاہ قبول فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آله وأصحابه وأزواجه وأولاده وآل بيته أجمعين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، أن اشكر لي ولوالديك إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ ادب ہو کے سارے ویلی محبت نال درود پاک پڑھو، السلام وعلى آلك وصحبك يا حبیب اللہ، پڑھیے الصلاۃ والسلام علیک یا سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد ہوتے ختم ہو گیا دلداریاں تیاریاں دلداریاں تیاریاں، سجا بازو اٹھا کے محمد ہوتے ختم ہو گیا سرداریاں مختاریاں، اقصا دے وچ یوسف گیا میں ہن کدوں سونا رہا، اقصا دے وچ یوسف گیا میں ہن کدوں سونا رہا، قدرت دیاں اے شاہکاریاں آقا تے ختم ہو گیا سرداریاں مختاریاں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا درود و سلام نبیان دے تاجدار، امت دے غمخار، مذاق دے نینا والے، ودہا دے چہرے والے، علم نشرات دے سینے والے، ید اللہ دے گورے ہتھاں والے، لامرکہ دی پیاری جان والے، مکے والے، مدینے والے، فرشاں والے، عرشاں والے، میلاد والے، معراج والے،
امام الانبیاء حبیب کبریا جناب سیدنا و مولانا و ملجانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ چرز کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام علماء ذیشان و برادران اسلام دعا گوہاں اللہ میرے بھائی دا محفل سجانا اپنی پاک بارگاہ قبول فرمائے۔ جو عنوان میرے ذمے، جو موضوع میرے بھائیاں میرے ذمے لایا، او دے رہ کے میں چند گلاں توڑے گوش گزار کرنی ہیں۔ میرے بھائیاں دا حکم ہے کہ عظمت والدین دے حوالے نال گفتگو ہوئے۔ تو سجنو یاد رکھنا، ماں باپ اے او سرمایہ نے جڑے کسے ولایت چوں کسے بازار چوں نہیں ملتے۔ ماں باپ کسے ولایت چوں کسے بازار چوں بولو نہیں ملتے۔ ماں باپ اے او ہستی ہے کہ جڑے بے لوس اپنی اولاد دے نال محبت کر دینے۔ دنیا دے اتے 3-4 رشتے ایسے نے جڑے بغیر تمہ تو بغیر لالچ تو بندے نال پیار کر دینے، لیکن بڑی فکر مندی دی بات ہے وے، افسوس دی بات ہے وے کہ جنہ رشتہ نے سارے نال بے لوس ہو کے پیار کرنا ہوندہ ہے، بندے انہاں رشتیاں نو اگنور کر دینے۔ باپ جیسی ہستی بغیر کسی لالچ تو اپنے پترہ نال پیار کر دیئے، ماں جیسی ہستی بغیر لالچ تو اپنے پترہ نال پیار کر دیئے، بیٹی بغیر لالچ تو اپنے باپ نال محبت کر دیئے، بھیڑا اپنے بھراواں نال بغیر لالچ تو محبت کر دیئے نے۔ لیکن اے جڑے بے لوس محبت رشتے نے کرن والے محبت نا، اسی انہاں رشتیاں دی قدر نہیں کر دے۔ آؤ محبت دے نال سماعت فرماؤ۔ مالک نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا، انشکر لی، میرا شکر ادا کرو۔ کافی دیر دا تسی بیٹھے ہو، یقیناً تھک گئے ہوگے، لیکن اتنے بھی بندے نہیں تھکے ہوندے کہ سبحان اللہ نہ آکھن۔ خوش ہو کے ذرا محبت نال سبحان اللہ آکھو یار۔ ہاں، انشکر لی، قدرت دی آواز آئی، میرا شکر ادا کرو۔ یا اللہ تیرا شکر کریے تے سانو کی لبے گا؟ فرمایا لئن شکرتم لازیدنکم، تسی میرا شکر کرنا میں تانوں ہور دیاں گا۔ میرا شکر کرو گے میں تانوں ہور دیاں گا۔ یا اللہ جے شکر نہ کریے تے کی ملنا ہے؟ فرمایا والا ان کفرتم ان عذابی لشدید، فرمایا میرا شکر نہیں کرو گے تے میری پکڑ بڑی سخت ہے، میری پکڑ بڑی ٹائٹ ہے۔ سجنا رب دی پکڑ بڑی سخت ہے۔ اگر بندے نو اللہ نے نوازیا ہوئے تے بندہ زکاة نہ دوے، اگر مالک نے بندے نو گندم اور منجی بھی عطا کیتی ہوئے تے وچوں عشر نہ دوے، اگر مالک نے بندے نو دنیا دا مال دیتا ہوئے تے او مال راہ خدا چ خرچ نہ کردا ہوئے، تو رب بندہ میرا شکر نہیں ادا کردا تے میری پکڑ پھر بڑی سخت ہے۔ ممکن ہے کئی بندے تساں بھی ویکھے ہونگے کہ بڑا مال و زر سی، لیکن اس ٹائم انہاں کول کچھ بھی نہیں، رب دی پکڑ چ آ گئے۔ اگر مال موجود رہے لیکن اللہ او دے چوں برکت اٹھا لیندا ہے، بندہ پھر کسی حالت وچ خوش رہندا نہیں، خوش نہیں ہو سکدا۔ خوش کدوں ہوے گا؟ مالک کہندا ہے انشکر لی، میرا شکر کرے گا نا جدوں، میں تینوں ہور دیندا جاواں گا۔ ایدی میں ایک مثال دے کے میں آگے چلاں گا۔ لفظ میں صرف 2 پڑھے نے، انشکر لی والی والدیک۔ پہلا لفظ میں ادھا سبق سنا لیا، ادھا سنانا ہے، تے دوسرا سبق سنا کے انشاءاللہ میری گفتگو مکمل ہوئے گی۔ توجہ ہے میرے بھائیاں دی؟ تو میں عرض کرن لگا، قدرت دی آواز آئی لئن شکرتم لازیدنکم، میرا شکر کرے گا میں ہور دیاں گا۔ ایدی ایک مثال ایک حدیث توڑے سامنے رکھاں گا۔ اللہ نے اپنے ایک نبی نو ارشاد فرمایا، میرے نبی فلاں بستی اندر 2 میاں بیوی رہندے نے، انہاں کوئی عمل کیتا ہے مینوں بڑا چنگا لگا ہے، تے انہاں دی عمر رہ گئی ہے 80 سال۔ کنی عمر رہ گئی بولو؟
80 साल गल नूं समझोगे फिर अगे टुरांगे ते मैनू सुनन दा स्वाद आउणा है, तुहानूं सुनन दा स्वाद आउणा है। अल्लाह ताला ने अपने नबी नूं फरमाया, मेरे नबी फलां पिंड च 2 मियाँ बीवी ने, उन्हां दी उम्र रह गई है 80 साल। 40 साल गुरबत दे ने, 40 साल अमीरी दे ने। ऐ मेरे नबी उन्हां कोई अमल कीता सानू बड़ा चंगा लगा, तुसी जाओ उन्हां नूं आखो कि मर्जी हुण तुहाडी है, पहला 40 साल अमीरी रख लो ते भावें 40 साल गरीबी रख लो। तो जो है भाई मर्जी तुहाडी है। अल्लाह दे नबी टुरदे टुरदे उस बंदे नूं मिले, फरमान लगे बेलिया मुबारक होवी, अल्लाह दा तेनों पैगाम आया। बेलिया मुबारक होवे, तेनों अल्लाह दा की आया? बोलो, मैसेज आया, रब दा पैगाम आया। अच्छा कितना नसीबा वाला वो बंदा है जिन्हों अल्लाह दा पैगाम होंदा है। तुहानू भी आउंदा है कि नहीं? तुहानू 5 दफा रोजाना आउंदा है। कितनी बार बोलो? 5 बार रोजाना मस्जिद चूं मिस कॉल नहीं होंदी, पूरी कॉल होंदी। इस दौर यार दी मिस कॉल आ जाए ते बंदे दियां दौड़ां लग जांदियां। यार मेरा पैकेज नहीं, मैं पैकेज करावां, खोरे यार की आंदा, खोरे यार नू केड़ा कम है, मैं कॉल ना कीती ते यार नाराज होना है, फटाफट पैकेज लवांदा है, लोड करवांदा है। मैं कहा यार दी मिस कॉल आ जाए ते तेरियां दौड़ां लग जान। रब दियां पूरियां 5 कॉलां होंदियां ने ते तेनू परवाह ही कोई नहीं, तेनू टेंशन ही कोई नहीं कि मेरा मालिक मैनू बुला रहा। ओए अब्बा औलाद नू बुलाए ते औलाद ना आवे, अब्बा नाराज होंदा है कि नहीं? वीर वीर नू बुलाण ते वीर ना होण ते वीर नाराज हो जांदे ने। रिश्तेदार आवाज देण, बंदा इग्नोर करे, रिश्तेदार नाराज हो जांदे ने। कदे सोचिया कि अल्लाह 5 बार बुलांदा है, हय्या अलल फला, हय्या अलल फला, ते मैं जानदा नहीं। कुछ बंदे आंदे ने मैं नहीं जानदा। मैं क्या तेरी जरूरत की है तू ना जावें? आउण वाला बुलाण वाला तेनू बुलांदा ही नहीं, बुलाण वाला तेनों बुलांदा ही नहीं। तवज्जो करना मेरे भाइयों, साडे दरवाजे ते डेली बंदे होंदे ने मिलण वाले। दरवाजे ते दस्तक होंदी है, बंदा बुआ खोलदा है, हाँ जी किवें आए हो जी? हजरत जी दम करवाना है। चलो मैं अपनी गल करां, तुहाडी ना करां, तुसीं नाराज ना हो। हजरत जी दम करवाना है ते हजरत होरी कईयां नूं उत्थे दम करके वापस तोड़ देंदे ने। फिर दरवाजा खड़किया, फिर हजरत साहब बाहर आए, किवें आए हो जी? फलां काम है। हजरत ने ओदी गल सुनी ते उन्होंने उत्थों ही तोड़ दिता। कई बंदे होंदे ने जिन्हां दी बूहे ते गल सुन के बंदा बूहे चों ही तोड़ देंदा है। कदे कदे दरवाजे ते कोई इंज दा भी आ जांदा है, बंदा बूहा खोल के ए नहीं पुछदा किवें आया, बंदा ओदी बांह तो फड़ के आंदा अंदर आ जा। बंदा ओदी बांह तो नप के की आंदा है, अंदर आ जा। पता चलिया बूहे ते हर आउण वाला अंदर नहीं आउंदा, अंदर ओ आउंदा है जिन्हों घर वाला बांह तो फड़ के अंदर ले जांदा है। और जेड़ा मस्जिद नहीं ना जांदा, मुकद्दर नूं रोवे कि तेनों घर वाला बुलांदा ही नहीं, तेनों अल्लाह बुलांदा ही नहीं। नबी फरमांदे ने जेड़ा बंदा मस्जिद नहीं आउंदा, अपने नसीबां नूं रोए ते फिर सोचे मेरे तो केड़ियां खतावां हो गईयां कि मेरे मालिक ने अपने घर नहीं आउण दित्ता। अज रिश्तेदार किसी नूं आखे उठ मेरे घर च टुर जा, ते बंदा सारी जिंदगी नहीं जांदा, आंदा मेरी गैरत दा सवाल है, मैनू इन्हें घरों कढ़िया, मैं कोई नहीं जाना। यारा बंदे कट देन ते बंदे परेशान होंदे ने, खोरे केड़ी गलती हो गई, मेरे यार मैनू नहीं बुलाया। कदे रब वालों सोचिया कि मालिक ने अज मैनू घर नहीं बुलाया, अपने घर नहीं आउण दिता। सजना अल्लाह दे घर ओ आउंदा ही। मेरे नबी फरमांदे ने जिदे उत्ते अल्लाह 70 वारा निगाहे रहमत नाल वेखे ओ मसीते आउंदा है। सुभान अल्लाह वाली होड़ी आई है। मस्जिद कौन होंदा है जिदे उत्ते अल्लाह 70 वारा निगाहे रहमत नाल वेखे, ओ किथे जांदा है? मस्जिद जांदा है। 17 नूं 5 नाल ज़रब दिओ ना जरा, 7 5 35 350 वारा जेड़ा 5 वारा मस्जिद आउंदा है ना, वो नसीबां वाला है कि ओदे उत्ते अल्लाह ने 350 दफा निगाहे रहमत नाल वेखिया। 350 दफा। ओ भैया
تیرے میرے نبی جلوہ گر سن تے ابو جال دا پتر اگی میں اگوں دی لنگیا تے سونا بڑائی آسمان وال تک کے آکھیا مولا ایڈا سونا ہے دوزخ جائے گا جدوں فتح ہویا نا مکہ تے ابو جال دا پتر آندا مسلماناں تے اساں زیادتیاں بڑیاں کیتیاں نے تے انہاں ہن سانو پھڑ کے مارنا ہے تے انہاں دے ہتھاں وچ مرن نالوں بہتر ہے آپ مر جاواں انہیں پانی چھال ماری پانی نے چک کے باہر کٹ چھڑیا پھر چھال ماری پانی پھر چک کے باہر رکھیا پھر چھال ماری پھر پانی نے باہر سٹیا تے پانی المو کر کے اندر تیرا عجیب قید ہے تیرے چ کوئی یاد آوے تو ڈبو کے مار دیندے ہو مینوں مارتا کیوں نہیں حاطف غیب جو آواز آئی جدی تے نگاہ مصطفیٰ دی پہ جائے انہوں کون مار سکتا ہے جدے تے نگاہ محمد دی پہ جائے انہوں کون مار سکتا ہے گل سمجھ کے ذرا میں کیا جدے تے نگاہ مصطفیٰ دی پہ جائے انہوں تے کوئی نہیں مار سکتا جدے تے نگاہ مصطفیٰ دے خدا دی پہ جاوے جدے تے نگاہ مصطفیٰ دے خدا دی پہ جائے ایمانداری نال دسو سجنو جانے مان اس بندے نو کون ہرا سکتا ہے انہوں کون جھکا سکتا ہے سجنا توجہ کر اللہ دے نبی نے بندے نو آکیا بے لیا مبارک ہوئی اللہ دا پیغام آیا ایک گل اور بھی اتھے کرتا جاواں لیلہ خیرات پہ کر دی سی ہوئے مسیح تے جایا کرو لیلہ کی پہ کر دی ہی خیرات تے لین والیاں دی لین لگ گئی مجنو بھی آگیا کاسا لے کے جیڑا آیا لیلہ نے خیر پا چھڑی جیڑا آیا لیلہ خیر پا چھڑی جدو مجنو دی باری آئی لیلہ نے مجنو دا کاسا لے کے پن چھڑیا تے مجنو دا کاسا گیا تروٹ تے مجنو ہوری نچی جان مجنو ہوری پنگڑے پان لوکاں کھیا عجیب اللہ دا بندہ ہے انہیں سارے انہوں خیر پائی ہے تینوں نہیں پائی تو نچی جا رہے ہیں مجنو کہندہ ہے پاویں خیر نہیں سو پائی وہ اے تے جان دیئے کہ میں آیا انہوں اے تے پتہ ہے نا کہ مجنو ہی آیا ہے وہ اللہ دے گھر جایا کر اے تے دنیا دار لوگ نے انج دی پریت رکھ دینے جڑا 70 ماما نالوں ود کے محبت کر دے وہ تینوں خالی آن دوے گا وہ تینوں رون دوے گا وہ تینوں روائے گا ایک نوجوان رو رو کے آندہ مالک میریاں سن لے مالک سن لے لیکن دعا قبول نہ ہوئی تے ایک بابے دے سامنے بے کے آندہ او بابا آج تو بعد میں رب کو نہیں منگنا میری سندہ ہی نہیں بابے نے فرمایا او پترا اللہ دے بارے میں دیاں گلہ نہ کریا کر اللہ دین دے پر تینوں منگن دی جانچ ہی کوئی نہیں اللہ دین دے پر تینوں منگن دی جانچ کوئی نہیں انہاں آکھیا بابا تو منگ کے وکھا فرمایا کی منگا کہنے لگا اللہ کل بارش مانگ اللہ دے بزرگ نے اللہ دے ولی نے ہاتھ چک کے دعا کی تھی نا جدوں ہاتھ چہرے تے نہیں سنائے بارش پہلا شروع ہو گئی بارش پہلا شروع ہو گئی تے نوجوان کہنے لگا بابا میں تو دعاواں کر کر کے تھک گیا بارش نہیں ہوئی تو ایک بار آکھیا تے رب بارش برسا دیتی ہے سبب کی بنیا بابے آکھیا میں نو منگن دی جانچ ہے تے نو منگن دی جانچ کوئی نہیں انہیں آکھیا تو جو ہے بھائی نوجوان کہنے لگا تینوں جانچ کتھوں آئی ہے میں نو پتا تسی جو چاندے ہو نا میں او دے ال ٹھہر کے آواں گا کیونکہ میں نہیں چاہتا کہ بندہ بہندیاں ساری سواری تے پنجواں گیر لا دوے نہ سواری دا تیلا رہندا ہے تے نہ سواریاں دا تیلا رہندا ہے میں تھوڑے ذوقل ضرور آواں گا لیکن تھوڑی جی میری گل سن کے جانے من ذرا سبحان اللہ کو حضرات بابے نے دسیا کہ میں یہ جانچ اپنی اماں تو سکھی ہے اے بابا جی کیویں جانچ سکھی ہے فرمان لگے میں جدو رو پیندا سا نا تے میری اماں مینوں رون نہیں سی دیندی مینوں کوئی چیز چاہیدی ہوندی سی تے میں رون والا منہ بنا لینا تے میری ماں سینے نال لا کے آندی او میرے جگر دیا ٹوٹیا رو نہیں میں تینوں دے دینی ہاں تے بابا آندا میں سمجھ گیا کہ جیڑی ماں رون نہیں دیندی عطا کر دیندی ہے تے جیڑا رب 70 ماواں نالوں ود کے کردا ہے او بندے نوں کدوں رون دے گا اپنے رب اگے کدے کدے رون والا منہ بنایا کرو تے رون والا منہ نہ بنے تے مقدر تے رویا کرو اتنے سخت دل ہو گئے اللہ دے نبی فرمایا رب دے نبی فرمایا توجہ کرنا کہ نصیبہ والے تینوں اللہ دا پیغام آیا
اب آپ دی وقار ذرا توجہ دے نال سماعت فرمایا جے اللہ دے نبی نے فرمایا بیلیا تینوں رب دا پیغام آیا ہے اللہ دا میسج آیا ہے انہاں آکھیا سرکار کی پیغام آیا ہے جی توڑی عمر 80 سال رہ گئی ہے 40 سال غربت دینے 40 سال امیری دینے اللہ نے فرمایا ہے ہن فیصلہ تسا کرنے پہلا امیری رکھنی ہے یا غریبی رکھنی پہلا امیری رکھنی ہے یا غریبی رکھنی ہے وہ بندہ بولیا انہیں آکھا پیغام کلیاں مینوں نہیں آیا پیغام میری زوجہ نو بھی آیا ہے یہ اجازت ہوئے بیوی اور نال مشورہ کر رہا ہوں جے اجازت دو اپنی بڑی نال مشورہ کراں تسی ناراض نہ ہونا تے میں ایک گل کراں او کدے کدے بیوی نال مشورہ کر لیا کرو بندہ رن مرید نہیں ہو جاندا کدے کدے زوجہ ہوراں نال بیگم صاحبہ نال مشورہ کر لیا کرو کچھ نہیں ہو جاندا کیوں انہاں اپنا باپ چھڈیا اپنی ماں چھڈی اپنے بہن بھرا چھڈے رشتہ دار چھڈے صرف تیرے واسطے او دے نال بندہ مشورہ کر لوے تے کوئی حرج نہیں ہوندی اب آپ دی وقار بندہ ٹریا ٹریا ویڑے آیا ہے اپنی بیگم نو پوچھ دے اللہ دا پیغام آیا ہے 80 سال عمر رہ گئی ہے 40 سال غریبی دے 40 سال امیری دے 10 پہلا غریبی لینی ہے یا امیری لینی ہے بیگم نے آکھے آئے پچھلے 40 سال کنے ویکھے نے اساں غریبی نہیں لینی اساں امیری لینی ہے اساں غریبی نہیں لینی اساں امیری لینی ہے حضرت دی وقار رب نے فرمایا ہے اے میرے نبی آج تو بعد انہا غریب نہیں ہونا 40 سال انہا امیر رہنا 40 سال انہا نے امیر رہنا ہے احباب دی وقار پہلا دہاڑا آیا ہے بیگم نے نبی دے غلاموں تیچکی رکھی ہے بندہ بولیا آج تیچکی نہیں رکھنی آج دیگاں رکھنی آج تیچکی نہیں رکھنی آج دیگاں رکھنی کیوں ایک کسے سیاست دان دا وعدہ نہیں رب رحمان دا وعدہ ہے اساں 40 سال غریب نہیں ہونا اساں امیر ہو رہنا ہون تو بعد دیگاں پکانیاں انہیں دیگاں پکائیاں غریب بلائے مسکین بلائے اپنے بلائے بیگانے بلائے شبنہ نو بٹھا کے دسترخوان لگایا آندہ کھاؤ کی آندہ بولو جی میں میرے بھائی نے محفل سجا کے لنگر بھی سونا بنایا ہونا ہے رشتہ دار عزیز و اقارب یاران طریقت بلائے تے بعد جنہ بٹھا کے کہنا ہے ہن میرے نبی دا دیتا کھاؤ بندے نے رشتہ دار بلائے اپنے بیگانے غریب مسکین بلائے کہنے لگا کھاؤ جدو سارے کھان لگ پہ 1 دن 2 دن 4 دن گزرے اللہ نے فرمایا میرے نبی ایک چکر اور لا کے آ یا اللہ ہون کی کرنا ہے فرما انہوں نے ایک کم جیڑا کیتا میں نو اے بھی چنگا لگیا ہے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ جیڑا شکر کرے میں اور دینا جا انہوں نے مبارک بات دے دے جیڑے مغروں دے 40 سال غربت آلے نے اللہ نے وہ بھی امیریت بدل چھوڑے نے اللہ نے پچھلے 40 سال غریبی دے بھی امیریت بدل چھوڑے نے ایسے واسطے بلے شاہ قصوری بولے آئے فرماندے نے رب رب کر دے وہ ایویں بڑھڑے ہو گئے اے ملا پنڈت سارے رب دانا نشان نہ پایا وہ ایویں سجدے کر کر رے رب تیرے اندر وسیدہ اے وچ قرآن
اشارے کل شاہ رب اسنو ملے دا اے جڑا یار تو تنے منوا وارے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ قدرت دی آواز آئی تو میرا شکر کری میں اور دیاں گا خوش ہو کے ذرا دب کے سبحان اللہ دو لفظ میں پڑھے سن ایک تی تلاوت کر لیے دوسرا فرمایا والی والدی کا اللہ فرماندہ میرا بھی شکر کری تے ماں باپ دا بھی شکر ادا کری ماں باپ دوواں دا ایک دا نہیں اور کوئی بندہ آکھے میں صرف اماں دا شکر ادا کرنا ہے تے ابے دا نہیں کرنا اللہ راضی نہیں ہوئے گا کوئی بندہ آکھے میں ابے دا شکر ادا کرنا ہے ماں دا نہیں کرنا اللہ تاں بھی راضی نہیں ہوئے گا مصطفیٰ راضی کرنا ہی خدا راضی کرنا ہی متھا ماں دا متھا باپ دا چمیا کر قدم ماں دا چمے کر مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے گا مصطفیٰ دا خدا بھی راضی ہو جائے گا کافی دیر تو بیٹھے ہو ایک بات کرن لگا کافی دیر تو بیٹھے ہو ایک بات کرن لگا میرے سمیت نات خانہ نے مصطفیٰ دے سمیت کسے نے تو انہوں لکھ کے نہیں دینا جاؤ اللہ راضی ہو گیا تسی ساری رات بیٹھے رہو میرے کل کوئی اختیار نہیں کہ میں لکھ کے دیا جاؤ تو اڑے تے اللہ راضی ہے تسی پنجے نمازاں پڑھو کسے مولوی کل کوئی اختیار نہیں کہ لکھ کے دوے جاتے رہتے اللہ راضی ہے لیکن ہر بندہ میرے سمیت چاہندہ ہے شانو علم ہوئے اللہ راضی ہے کہ ناراض ہے ہر بندہ چاہندہ ہے نا شانو علم ہوئے اللہ راضی ہے کہ ناراض ہے پتہ نہ کریے اللہ راضی ہے کہ ناراض ہے ساڑھے تے سانو پتہ کیویں چلے اب آپ دی وقار توجہ کریں آجے آمنہ دلال بیٹھے ہوئے نے صحابہ کرام میرے نبی دی بارگاہ چاہے نے آکے اندنے سونے ماجاک دیا نینا والے واللیل دیا زلفا والیا سبحان اللہ کہہ سکتے اب آپ دی وقار صحابہ نے آکھیں آئے سونے اسی ایک سوال لے کے آئے شانو علم کیویں ہوئے اللہ راضی ہے کہ ناراض ہے آمینہ دلال نے لب کھولے رحمت موتی رولے پر بکری گلے جی میں تو سا مسیحتے بولے آہا حال تک ہوئے نہیں جے بولے بازو اٹھا کے ذرا سبحان اللہ عواب دی وقار آمنہ دلال نے لب کھولے رحمت موتی رولے نے عواب دی وقار کتنے مقدرہ والے نبی دے صحابہ میرے آقا دا فرمان بھی سن دینے نالے میرے آقا دا دیدار بھی کر دے میرے آقا دا فرمان بھی سن دینے میرے آقا دا دیدار بھی کر دینے اس واسطے عاشق بولے آئے انہیں آکھیا مٹھیاں مٹھیاں گلہ عربی ڈھول دیا اے مٹھیاں مٹھیاں گلہ عربی ڈھول دیا کنا دے وچے دے دیا نے رس کول دیا میرے آقا جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے فرمایا صحابہ جڑا بندہ چاہتا ہے مینوں علم ہونا چاہیے میرے تے اللہ راضی ہے کہ ناراض ہے سونے اسی کی کریے
آمنہ دلال نے فرمایا ہے، فرمایا صحابہ جڑا بندہ چاہتا ہے مینوں علم ہوے اللہ راضی ہے کہ ناراض ہے، صبح صبح اٹھ کے اپنے ابے دا چہرہ ویکھ لے، جے ابا راضی ہے سمجھے اللہ راضی۔ آج تو بعد جڑا بندہ سمجھدا ہے مینوں علم ہوے اللہ راضی ہے کہ ناراض ہے، اپنے بڑھڑے ابے دا چہرہ ویکھے، اپنے بڑھڑے بابے دا چہرہ ویکھے، جے ابا راضی ہے عرشاں والا خدا بھی تے میرے نبی نے تیرے میرے نبی نے فرمایا اللہ نے اپنی رضا نو ابے دی رضا وچ رکھیا، اللہ نے اپنی رضا اوے رب دی رضا بابے دی رضا وچ۔ اج جیڑا نوجوان رات دے 12 بجے باہر پھردا ہے لیکن بڑھڑا باپ گلیاں دے چکر لاندا نظر آوندا ہے، تیرے تے خدا راضی نہیں ہوے گا۔ اگر تیرا ابا تیری کیتیاں تو پریشان ہے، اگر تو اپنے باپ نو کسی جگیردار دے ڈیرے تے لے جاندا، میرا ابا مینوں حق نہیں دیندا، میرا بابا مینوں حصہ نہیں دیندا، اللہ دی عزت دی قسم ہے نہ مصطفیٰ تیرے تے راضی نہیں، نہ مصطفیٰ دا خدا تیرے تے راضی۔ اپنے باپ نو ہر حال وچ راضی رکھیا کر۔ ایک نوجوان آ گیا شام تو مدینے تے مسجد نبی شریف دے بوئے وچ کھلو گیا، زلفاں وچ گرد و غبار، تیرے میرے نبی نے تکیا، فرمایا بیلیا دوروں آیا اورا سلام تے کر۔ بندہ رو پیا، ہاتھ بن کے اندر سونیا میری ایک شرط ہے پھر میں ملاں گا۔ میرے تیرے آقا نے فرمایا کی شرط ہے؟ اندر سونیا جے مینوں واپس شام نہ گھلیں پھر میں آنا ہے۔ گل سمجھ کے ذرا، میرے آقا دی بارگاہ چاہتا ہے میں ہمیشہ واسطے تواڈے قدماں وچ بہن آیا، زندگی اتھے ہی فنا کر دینی ہے، سونیا میں واپس نہیں جانا۔ تیرے میرے نبی فرمایا اچھا ہو رہا مینوں سلام تے کر۔ بندہ آیا سلام کردا ہے، ہاتھ چومدا ہے، میرے نبی نے مونڈے تے ہاتھ رکھیا، فرمایا او کاکا جدوں آیا سے تیری ماں تے تیرا باپ ہسدا سی کہ روندا سی؟ تیری اماں ہستی ہی تیرا ابا ہستا ہی یا روندے ہے؟ بندہ رو پیا، آندا مدینے دیا چنا ابا کملا جو ہویا بڑا پیار کر دیا، ماں کملی جو ہوئی بڑی پیار کر دی، پر کملی والے آن لگیا میں ابے نو بار بار ملیا، آن لگیا میں اماں نو بار بار ملیا، پر سونے اماں بھی روندی سی تے ابا بھی روندا سی۔ کو اج دا پیر ہوندا نا تے انہوں کوئی آکے آکھے پیرا میں ساری زندگی تیرے کول رہنا، پیر بھی خوش ہو کے آکھے گا کوئی نہیں ملنگا نو پیا پانی شانی پلائیں، ڈیرے تے پیا جھاڑو پوچھا کریں، کوئی گل نہیں، انہیں کہنا پلیا پلایا پتر لب گیا۔ وہ کو اج دے پیر تے نہیں سننا، وہ تے نبیاں تے تاجدار سن۔ سبحان اللہ کہہ سکتے من لگتا ہے تساں ساری سبحان اللہ جمعے چ کہہ چھڈی ہے، توجہ ہے بھائی حضرات؟ تیرے میرے نبی نے فرمایا ہے، فرمایا بیلیا تیرا ابا روندا ہی تیری ماں روندی، عرض کردا سونیا آمنہ دیا چنا مزاق دیا نینا والیا، ابا کملا جو ہویا ماں کملی جو ہوئی میرے نال بڑا پیار کر دے نے، تا واسطے جدوں آن لگا سا بڑا زارو قطار رو رہے سن، تیرے میرے نبی نے فرمایا بیلیا اچھا شام چلا جا جی میں روا کے آیا ہے، اے میں ماں تے اپنے نو ہسا لے، جنہ ثواب تینوں اتھے لبنائی انہ ثواب تینوں ماپیاں دے قدماں چ ملنا، انہ ثواب تینوں ماپیاں دے قدماں چ ملنا ہے۔ اب حویدی وقار نبی دے قدم چمدا ہے، اپنے ماپیاں والے جا رہے آئے تے زارو قطار روندا ہویا جا رہے آئے، انہ صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ، تمہیں بازو اٹھا کے لہرا کے آنکھو سجنا جے تو باپ بیٹھائے تو جنت بوا بنے آئے، صدقہ آمنہ دلال دے، جے
ماں دے قدمہ ایٹ جنت آئی ہے صدقہ آمنہ دلال دائے اسے واسطے شرماؤ نہیں تمہیں بازو اٹھا کے لہرا کے کیمرے والے آ ذرا کیمرہ گھمایا جے اے میرے بھائی بھی سویرے میں کھڑ کیڑا خوش ہو کے بیٹھائی اٹھا تمہیں ہاتھ لہرا کے آنکھو صدا وصدا روے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہاں دے ہاتھ اٹھا کے جتھے ہاں دے غریبہ دا گزارا یا رسول اللہ جتھے ہاں دے غریبہ دا بندہ اپنی بیٹیاں نو کال کر دائے بیٹا دسو کی لے کے آوا اے یارانو کال کر دے یار بھی فرمائش کر دینے فلاں موبائل نے آیا دے بیوی بھی آندھی ہے فلاں چیز نے آیا دے حضرات پتر بھی آندھا ہے فلاں چیز نے آیا دے بیٹیاں بھی آندھیاں نے بابا فلاں چیز نے آنا سنیو رب کعبہ دی قسمیں جدو پتر اپنے باپ نو پوچھ دائے جدو پتر اپنی ماں نو پوچھ دائے ابا واپس آن والا وا دس تیرے واسطے کی لے کے آوا ماں نو پوچھ دائے ماں دس کی لے کے آوا اے کائنات لیو سارے فرمائشاں کر دینے لیکن ماں تے باپ فرمائش نہیں کر دے ماں تے باپ رو پہنے نے اندنے پترا سانو کچھ نہیں چاہیدا چھتی آ جا کئی سال ہو گئے نے تیری ماں نے تیرا چہرہ نہیں تکیا باپ رو کے اندے پترا چھتی آ جا تیرا بابا تیرے دیدار نو ترسدا ہے اللہ اکبر کبیرہ سنی اماں نو نہ ستایا کرو اپنے بڑے باپ نو نہ رلایا کرو رب کعبہ دی قسمیں تیرے میرے نبی اپنے بابے عبداللہ نو یاد کر کے روندے نظر آئے تیرا میرا نبی اپنی ماں منہ نو یاد کر کے روندے نظر آئے نہ اپنی ماں نو ستایا کر نہ اپنے بابے نو ستایا کر او کتے یمن ہے تے یمن دے اندر ایک کرن ہے تے کرن دے اندر ایک اویس ہے تے اویس جڑا لوکاں دے جانور چاردا ہے ٹاٹ دا لباس پایا اونٹ دی کھل دا لباس پایا لوگ ہس پیندے نے تے اویس رو پیندے نے اویس رو پیندہ سجنا لیکن جڑا کرن اچ بین والا ہے نا او دے شہر آمنہ دلال گریبان دے بٹن کھول کے تے اچ اچھی شاہ لے کے فرماندے نے جہانا لے ہو اس پاسیوں میں نو میرے یار دیاں ہواما ہوں دیاں اس پاسیوں میرے یار دیاں خوشبوہ ہوں دیاں میں ایک گل اگر ساری چھیڑ بیٹھا تے وقت بہت چھاٹے تے میں موضوع سمیٹنا مشکل ہو جائے گا ایک گل اس بات تے مکانا چاہنا کہ نبی فرماندے نے میرا یار ہے سبحان اللہ کہہ سکتے ہو نبی کی فرماندے نے میرا یار ہے نبی فرمایا میرا یار ہے حضرات
کنوں فرمایا اور جڑا ماں دا تابعدار ہے نبی فرمایا میرا یار ہے او بندہ اپنے مقدر تے ناز کرے جڑا ماں دا فرما بردار ہے کیوں کہ آقا فرماندے نے جڑا ماں دا تابعدار ہے محمد دا یار ہے اس بیلی تو پوچھو جدا بابا دنیا تو ٹر گیا کندہ نو لگ لگ کے روندے نظر آندے نے اس بیلی تو پوچھو جنہ دی ماں دنیا تو ٹر گیا اب آپ دی وقار شہواز میرے استاد گرامی پیر سید فیض الحسن شاہ صاحب پڑھ دے ہونے نے فرماند نے ویر ویران دے ادھر دی ہوندے ویر ویرا دیا باوا باپ نے سر دے تاج محمد اتے ماوا ٹھنڈی آباوے دی وقار تیرے میرے نبی بیٹھے ہوئے اللہ اکبر کبیرہ ابو جال کون آیا ہے انہیں آکے نبی تے ضرب ماری حضرات میرے تیرے نبی نے کعبے دے غلاف نو پکڑ لیا ہے آسمان والمو کر کے آنے نے مالکہ آج تے کافر بھی مار گئے مالکہ آج کافر بھی مار دینے سنیو اپنے باپ نو نہ ستایا کرو اپنی ماں نو نہ رلایا جے نبی کعبے دے غلاف نو پھڑے آئے رو کے اندنے کعبے والے آئے اج کا جالا دا سردار مار گیا ہے میرے نبی ماں منہ نو یاد کیتا ہے بابے عبداللہ نو یاد کیتا ہے حضرت امیر حمزہ شکار کر کے واپس آئے نے نوکرانی نے کھانا رکھے آئے رو پئیے انہاں فرمایا روندی کا دے دوئے کہنے لگیاں آج میں تکے توڑے بتیجے نو ابو جال نے مارے آئے آمنہ دلال لارو کتار رو رہے آئے ماں والے امیر حمزہ پاک اٹھ پہنے جا کے ابو جال نو مارے آئے شیر پھاڑے آئے فرمایا خبردار آج تو بعد کوئی بندہ ساڑھے بتیجے نظرہ اٹھا کے ویکھے گا او دیاں اکھاں نکالنے آگے آج تو بعد کوئی بندہ ساڑھے بتیجے نو مارے گا پاما بڑھ دے آگے سنیا میرے نبی دے کول چاچا آگے آئے سجنا ہاتھ بن کے آنا اپنے چاچے دنال نہ بنایا کر انہاں دنال مونا وجایا کر انہاں دنال بنا کے رکھیا کر اپنے مامیاں دنال بنا کے رکھیا کر تیرے چاچے تیرے راضی آنگے تیرا بابا راضی ہو جائے اگر تیرے مامے تیرے راضی آنگے تیری ماں تیرے راضی ہو جائے گی چاچا نبی دے بارگاہ وچ آیا ہے آکے چپھا مار لے آئے آنے نے بتیجے رونا تیرا بدلہ لے آیا پترا رونا تیرا بدلہ لے آیا حضرات کلوں سینے دے اندر جلوہ کرے آجے سینے دے اندر تختی تے نوٹ کرے آجے جدو چاچا اندر سونے میں بدلہ لے آیا تیرے میرے نبی نے فرمایا ہے چاچا جان بدلے لین اور لوگ محمد بدلے لین نہیں آیا آمنہ دلال رب دی رحمت بن کے آیا آج لوگ آندے نے اینٹ کا جواب پتھر سے دے گے سانو کی غلط کرے پر تیرے میرے نبی نے فرمایا ہے آمنہ دلال
بدلے لین نہیں آیا اللہ دی رحمت بن کے آیا ہے حضرات جنوں جو کچھ ملے آئے صدقہ رحمت والے دائے ابا جنت بنے آئے صدقہ رحمت والے دائے ماں قدے قدمہ ایٹ جنت آئی ہے صدقہ رحمت والے دائے بیٹی رحمت بنی ہے صدقہ رحمت والے دائے چاچانو حق ملے آئے صدقہ رحمت والے دائے مامیانو حق ملے آئے صدقہ رحمت والے دائے اے جنوں جو کچھ ملے آئے جتھے ملے آئے صدقہ رحمت والے دا لبیا حضرات جنوں جو کچھ ملے ہیں صدقہ بولو رحمت والد ہے میرے بھائی دا بیٹے نے حفظ کیتا بیٹے نے حفظ کیتا سبحان اللہ اے بھی صدقہ ملاد والد ہے اسے واسطے میرے بھائی نے بزم سجائی ہے حضرات میرا تو ایمان ہے میں بھی جتھے نہ جاواں جدھر نہ جاواں استاد نہ پڑھایا سبق کوئی سنانے کہ جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں ہے جتنا دیا میرے بھائی نے بدم سجا کے اے نعرہ مارے آئے میں بھی جدھر نو جاواں لوکی ہار بھی پاندے نے لوکی ہاتھ بھی چمدے نے میں تے گلی گلی نگر نگر کوئی نعرہ مارنا آکھو جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں ہے جتنا دیا جنوں جنوں جو کچھ ملے آئے صدقہ آمنہ دلال دے اور جینا منی بیٹھا ہے تمہیں بازو اٹھا کے لہرا کے آکھے جتنا دیا جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں ہے یہ تو کرم ہے یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات نہیں حضرات توجہ کرنا میں عرض کر رہے ہاں جانے من تیرے میرے نبی ہاتھ چھڑائے فرمایا چاچا جان میں بدلے لین نہیں آیا کاش میری ماں آمنہ ہوندی میں ویکھدا مینوں کون ماردا کاش میرا بابا عبداللہ ہوندا میں تکدا مینوں کون ماردا جانے من جدو باپ دا سایہ سر تو اٹھ جائے پھر بندے روندے نظر آندے نے کاش ابا ہوندا کاش ساڈی ماں ہوندی اللہ دی عزت دی قسم ہے اوے جڑا ابا ہے نا جو کچھ مرضی ہو جائے پتراں نوں کدے تتی واہ نہیں لگن دی کدے ماں اپنے پتراں نوں تتی واہ نہیں لگن دیندی سجنا مکے دی وادی ہے ایک چھوٹا جیاں بچہ اپنی ماں دے کول بیٹھا ہے تو جو ہے جی سبحان اللہ ذرا چھوٹا جیاں بچہ اپنی ماں دے کول بیٹھا باپ فوت ہو گیا تے ماں دا لباس جگہ جگہ تو نظر ہوندا ہے تے پتر نے اپنی ماں دے گل وچ باواں پائیاں تے مسلمان نہیں تے رو کے آندے ماں تیرا لباس پھٹیا ہے جے تو آنکھیں میں چاچیاں کول جا کے لے آواں اماں تیرا لباس کوئی نہیں جسم نظر ہوندا ہے ایک گل تے دسو
اسی چھوٹے ساں ادوں گڈیاں موٹر سائیکلاں کدے کدے کسے کول سن یا سائیکل ہوندی سی تے مسے سائیکل بھی کدے کسے کول تے ابے نے کی کرنا ابے نے اپنے مونڈیاں تے پتر نو اٹھانا تے بازار لے جانا جڑا ابے دے مونڈیاں تے سیر کردا رہیا او بازو اٹھائے نہ ذرا جنہاں کیتی ہے ذرا ہاں اکثریت نے کیتی ہے ماں بھی کیتی ابے نے مونڈے تے بٹھانا تے بازار لے جانا او دکاندارا میرے پتر نو سوٹ دے تے ابے نے سوٹ نال لا کے چیک کرنے اے سونا نہیں لگا ہور دے اے سونا نہیں لگا ہور دے ماں لے جاندی ہے میرے پتر نو جُتی دے 18 ڈبے کھلوا کے آندی ہے اے بھی سونی نہیں لگی اے بھی نہیں لگی اے بھی نہیں لگی اور جڑی مرضی دی جُتی ہوے سوٹ ہوے باں تے باں کو لے کے دیندا ایک گل تے دسو میں مفتی بن گیا حافظ بن گیا قاری بن گیا عالم بن گیا تسی بھی انجینئر ڈاکٹر پروفیسر بیٹھے ہونے نے بزنس مین بیٹھے ہونے نے بڑے ہو گئے ہو کدے کسے نے اپنے ابے نو آکھیا ابا ساری زندگی تو مرضی دیاں شاواں لے کے دیندا رہیا اج چل ذرا میں تینوں لے کے دیاں کدے کسے ماں نو آکھیا اماں پیا گڈی دے مگر ساری زندگی تو مینوں کپڑے لے دیندی رہی ہے اج چلاں کیڑے سوٹ تے ہاتھ رکھنا ہی تیرے پتر لے کے دے کدے ایسا ہویا کوئی اپنے باپ نو لے گیا ہوئے ایسا ہوندا نہیں اللہ دی عزت دی قسم ہے سجنا کدے اپنے ابے نو لے جائیں انہاں دے 10 سال زندگی دے ہور ود جان گے اللہ اکبر کبیرہ او بچہ رو کے ماں تیرا جسم نظر آندا ہے آنکھیں تے چاچیاں کول جا کے لباس لے آوا ماں نے پتر نو سینے لایا ہے آندی پترا چاچیاں دا رشتہ اتنی دیر آندا ہے جتنی دیر ویڑے جو بابا موجود ہو چاچا دا رشتہ انی دیر ہوندائی جنی دیر باپ موجود ہوئے اب آوے دی وقار اس واسطے گجرات دا بابا بولے آئے اندنے جڑے کہندے سن مران گے نال تیرے اج نوی بازیاں ریانے جڑے ترس دے دید نو دن راتی اج انوی ٹولیاں باریاں نے جد باغ چ خزانے وال کھولے پنچھی اڈ گے مار اڈاریاں نے محمد بوٹیا اے جھوٹائی جگ سارا کملی والدیاں سچیاں یاریاں بچہ رو پیا آندا اماں چاچے میرے نال بڑا پیار کردے نہیں مینوں جان دے اللہ اکبر کبیرہ بچہ اٹھیا ہے چاچے دا بوا کھڑکایا چاچے نے بوا کھولے آندہ بھتیجیاں کی میں آیا ہے آندہ چاچا جان کنو پتہ ہے میرا بابا ٹر گیا ہے چاچا جان میں یتیم ہو گیا میری ماں توڑے بیڑے دی عزت ہے او دا لباس جگہ جگہ تو پھٹیا ہویا ہے چاچا میری ماں دا لباس کوئی نہیں 2 چادران دا سوال کرنا آیا احبابِ دی وقار چاچے نے غصے نالا کے آئے بھتیجے آئے توڑا ساڑا رشتہ مک گیا ہے اور میں توڑا کچھ نہیں لگدا ساڑا ویر دنیا تو ٹر گیا ہے احبابِ دی وقار چاچے نے دھتکارے آئے بوا بند کیتا ہے
بچہ روندا روندا واپس آ رہا ہے سامنے میرے نبی دا صحابی آیا ہے ویکھیا بچہ رو رہا ہے آقا دے صحابی نے بچے نو سینے لایا ہے فرمایا بچے روندا کیوں ہے انہیں آکھیا میرا بابا کوئی نہیں میرا باپ دنیا تو ٹر گیا ہے نبی دے غلاموں فرمایا روندا کیوں ہے بچہ رو کے آندا ہے دنیا ڈاڈی اسی ہاں ماڑے ڈر دے اف نہ کر دے ٹر جان دے باپ جنا دے اور نہ جیوں دے نہ مر دے بچہ رو کے آندہ میرا بابا کوئی نہیں چاچیوں نے کر دیتا ہے میری ماں دا لباس کوئی نہیں بچے نو نبی دے صحابی سینے لایا ہے فرمایا بچے اور رون دی لوڑ نہیں کی ہویا چاچیوں نے کڑے آئے توجہ نل گل سنے آج آدھے نے کی ہویا چاچیوں نے کر دیتا ہے آجا اوش بوئے دا دساں جتھے جڑا جاندہ جدو جاندہ جڑا جاندہ چولین جاندہ ساڑھے آقا اس ویلے عطا کر دیندے اللہ اکبر کبیرہ نبی دا نام لے آئے نام یاد کر کے واپس آیا ہے اپنی ماں دے نال جپھا مار لے آئے ماں پتر نو راندی ہے پترا تینوں منع کیتا ہی نہ جاویں ویک اونا تیری گل نہیں سنی بچہ بول کے آنا ہے اماں کی ہویا چاچیاں نے لباس نہیں دیتا ایک سونے دا پتہ چلے آئے نہ اپنا ویندے نہ بیگانہ ویندے نہ گورا ویندے نہ کالا خدائے جیڑا بھی جاندے سونا عطا کر چھڑدا جیڑا جاندے سونا عطا کر چھڑدا سونا دے چھڑدا گل توجہ نال سننا حضرت جی ماں دیو دا نا کیے ماں کی پوچھے او دا نا کیے پتر بول کے اندر نا محمد سارے آنکھوں ذرا سبحان اللہ نا کیے محمد اللہ فرمائے گا میں تے اپنے یار مصطفیٰ نو آواز دیتی ہے تسی کھڑے ہو گئے ہو چلو توڑا نا توڑے ماپیاں محمد رکھے ہے یار دے نا دا صدقہ جاؤ بغیر حساب تو تونوں سارے جنت دے چھڑیے اب آوے دیں وکار 70,000 بندہ بغیر حساب تو جنت جانا ہونا ہے تے بول کے کہنا ہونا ہے نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے سجا بازو اٹھا کے لہرا کے آنکھو نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے دلوں کے غم مٹاتا ہے محمد نام ایسا
دی دا نا کیے آندہ محمد صلی اللہ علیہ وسلم اچھا ہوں جدوں بی بی نے نام سنیا میرے نبی دا بھئی ایک گل اتنی مزے والی ہے مزہ نہ آوے پیسے واپس جنہ دیتے نے وہ بھی سبحان اللہ کیسے انہوں نے آگا کرے مولوی واپس کر رہے ہیں وہ باوا جنہ دیتے انہوں نے سبحان اللہ ذرا گل واقعی اچھا ہوں مائی بولی ایک میری پوری تقریر دا نچوڑ ہے گل توجہ کرنا اس بی بی نے جدو سنیا نام محمد ہے انہیں پہلے بھی سن رکھیا ہی تے فوراً پتر نو جپھا مار کے سینے نہ لا لیا آندھی نہ جاویں اوہ نہ جاویں ہو دیکھو اماں تیرا لباس کوئی نہیں میں جانا ہے اور نہ جاویں اماں کیوں نہ جاواں انہیں آکھیا منو پتہ ہی وہ سونا بڑا ہے کی آندھی ہے سونا وہ سونا بڑا ہے اماں پھر کی ہویا سونے بڑے انہیں آکھیا نا وہ انج دا سونا ہی ایمیں دا سونا ہی جڑا انہوں ویکھے او دا ہو جاندے جڑا انہوں ویکھے او دا ہو جاندے تے او انج دا بندائی جنہوں او ویکھے نا انہوں اپنا بنا لیندہ تے تیرا باپ ٹر گیا تے تو میرا کلا سہارا ہے تے میں نہیں چاہتی تو ادا ہو جاویں تو میں کلی رہ جاؤں نہ جائیں اللہ اکبر کبیرہ انہوں اپنے پتر نو گل لایا ہے تے آقا دیاں ناتاں سنا رہی ہے کافرہ پر نبی دیاں شانہ دس رہی ہے انہیں اپنے انداز چکھیا میرے استاد گرامی اپنے انداز جسانو سبق پڑھایا ہے اور بی بی اپنے پتر نو سینے لایا ہے آندھی نہ جایا جے اماں کیوں نہ جاواں انہیں آکھیا او پتھراں تو کلمے پڑھا جانے من ذرا محبت دن التف کے آکھو سبحان اللہ او پتھراں تو کلمے پڑھا جاندا ہے او پتھراں تو کلمے پڑھا جاندا ہے او گنگیاں تو گلہ کرا جاندا ہے او گنگیاں تو گلہ کرا جاندا ہے او سکیاں کھجورا اگا جاندا اللہ اکبر کبیرہ ماں کل اجازت منگی ٹریا میرے آقا دے کول آیا ہے آقا نماز پڑھ دینے بچہ کول کھلوتا ہے بچہ کول کھلو گیا ہے تے آقا دا چہرہ تکے ہیں دل گواہی دینا بچیا جی میں اماں نے دسیا اے تے او دے نال وی بڑا سونا جنہ اماں نے دسیا اے تے او دے نال وی بڑا سونا ہے ہن کول کھلو گیا ہے تیرے میرے نبی سلام پھیرے ہیں میرے الوے کے آج آقا سلام پھیرے ہیں بچے دے اکھے چ اکھ با کے تیرے میرے نبی نے مسکرا کے فرمایا ہے بچے کیویں آئے ایمانداری نال دسو دکھ پھول نہیں گئے ہونے اور جنہوں نبی پوچھن کیویں آیا
اج چاچے تائے پوچھن یار بیلی پوچھن سنگی پوچھن بندہ آندا میرے ادھے دکھ مک گئے نے او میرے یاراں مینوں پوچھیا اور جنوں رب دا یار پوچھے جنوں رب دا حبیب پوچھے فرمایا کیویں آیا ہے کیویں آیا ہے بچے نے جدوں آقا دی بولی سنی آقا دی بولی سنی اندروں دل گواہی دیندا ہے ایک تے سونا ہے نالے بولدا بھی بڑا سونا ایک تے سونا بڑا ہے بولی بھی بڑی سونی حضرات میرا جی آکھدا ہے کھڑی دا تاجدار بولیا ہونا ہے کھڑی دا تاجدار بولیا آپ فرمانے ہونگے کہ مٹھیاں مٹھیاں گلاں عربی ڈھول دیاں کنا دے وچ دے دیاں نے رس گول فرمایا کیویں آیا ہے آندا میری ماں دا لباس کوئی نہیں میرا بابا ٹر گیا ہے بچہ رو پیا میرا باپ کوئی نہیں نبی دے میلاد دی محفل وچ بہن والے جدوں آقا نے سنے ہیں ایدا باپ ٹر گیا ہے میرے آقا دے اکھاں وچوں چھم چھم آنسو آئے بچہ آندا میرا بابا ٹر گیا ہے روندے تسی ہو نبیاں دے تاجدار نے فرمایا بیلیا مینوں میرا بابا عبداللہ یاد آ گیا میرا بابا عبداللہ یاد آ گیا نبی فرمایا کدھر آیا ہن میرے ال ویکھنا آندا جی اماں دا لباس کوئی نہیں نبی کالی کملی منڈے تے رکھی فوراں لا کے دے چھڈی لے جا انج کر کے آقا دی کملی نو سینے لایا ہے دوڑ دا اپنی ماں دے کول آیا ہے انج چادر کھول کے ماں دے سر تے پاندا ہے سب تو پہلا ماں کافر آئے سینے دے نال لا کے آندی ہے پترا سچی دسی کدھرے کلمہ پڑھ کے تے نہیں آیا پتر ماں دا متھا چمدائے آندا اماں جے سچی پوچھنی چادر لے آیا دل دے آیا تو جو ہے بھائی آندا اماں سچی پوچھنی ہے چادر لے آیا دل دے آیا حضرات اپنے پتر نو نال لے آئے چھتی دے نال باں تو پھڑے آئے آندھی چل چلیے سونے دے کول اماں پہلے مینوں روکنی ہے اج آپ جا رہی ہے آندھی بچے جیڑا جاندا نہیں چادراں تے چھڈ دے جدوں قدمی لگ جاواں گے انہیں اتھے بھی سنبھال لینا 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 میرے آقا دے قدماں چے آ گئے نے پتر بھی آیا ہے ماں بھی آیا ہے رو رو کے آقا دے قدماں نو پھڑ کے آنے نے کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول اللہ آقا دا فرمان ہے جتے 40 بندے بیٹھے ہون دعا کر دین اللہ دعا رد نہیں کردہ اتھے تے بتھیرے بیٹھے نے تے تسی سارے مل کے پڑھ لو تے ہو سکتا ہے اللہ تعالیٰ دے محبوب دے فرمان دے مطابق ساری دعا قبول ہو جائے تے شاہی کرم نوازی فرما دے دب کے ذرا پڑھے آجے کرم کی ایک نظر ہم پر
خدا را یا رسول اللہ تمہیں بازو اٹھا کے لہرا کے سنیو دونوں اج دی رات کوئی اٹھا کے نہیں لے جانا آنکھوں نہ یارو کرم کی کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول اللہ کرم کی ایک نظر مجھ پر خدا را یا رسول میں تمہارا یا رسول اللہ میرا رنگ بھی نہیں میرا روپ بھی نہیں میرا عشق بھی جامی ورگا نہیں میں تمہارا تمہارا یا رسول حضرات میرے بھائیاں جو حکم فرمایا او دے تحت آخری بات بیٹیاں دا حق دیا کرو آپ حضرات علم اچھے کہ میں جتھے بھی جاواں بیان اچھ بیٹیاں نو سامنے ضرور رکھنا ہوں ہے بیٹیاں دا حق ضرور دیا کرو بہناں دا حق ضرور دیا کرو اگر اس دور اچھ بیٹی پیدا ہو جائے کدے کسی نو عقیقہ کر دیں ویکھے سانو مینوں فی الحال کوئی تجربہ نہیں ہویا کدے کسی آکے آکھیا ہوئے حضرت جی بیٹی دا عقیقہ کرنا ہے تے آکے بیان کرے آجے سانو جدو بھی بلایا لوکاں پتر دے عقیقے تے بلایا میں کہا جے پتر دا عقیقہ کرنا جائز ہے تے بیٹی دا عقیقہ بھی جائز ہے بیٹی دا بھی کریا کرنا یارا پتر پیدا ہوئے تے لڈو تقسیم ہو رہے بیٹی پیدا ہوئے تے لڈو تقسیم نہیں ہوندے وجہ میں کہا جدو رب پتر دے دیندہ ہے رب آندہ او بچیا جا اپنے پیو دیاں باواں بن جا تے جدو رب بیٹی دیندہ ہے اللہ آندہ ہے او بابا ٹینشن نہ لیں پتر ہوندہ تے او تیریاں باواں بن دا میں تینوں بیٹی دیتی ہے رب تیریاں باواں آپ ہی بن جائے گا رب تیریاں باواں آپ بن جائے گا اے بیٹی رحمت ہوندی جے ہو اللہ لے ہو بیٹی آ جائے تے رحمت دے آن تے سگوں بہتیاں خوشیاں کرنیاں چاہی دیاں رحمت دے آن تے بہتے چرچے کرنے چاہی دینے بیٹی آ جائے باپ خوشی نہیں مناندہ پتر دی پڑھائی مرضی دی لیکن بیٹی نو 10 پڑھا کے ویڑے بٹھا دیتا جاندہ ہے لیکن بول دی نہیں کیوں جو ابے اور دی رضا وہی بیٹی دی رضا پتر دی شادی مرضی دی لیکن بیٹی اپنا باپ دی رضا تو مطابق چل دی نہیں کیوں جو ابے دی رضا وہی میری رضا سجنا وہ کہہ سکتی ہے کہ میں پڑھنا چاہنی ہاں وہ کہہ سکتی ہے کہ میں مرضی دی شادی کرنا چاہنی ہاں لیکن اگر وہ کہن دی نہیں کیوں کیونکہ جو ابے دی رضا ہے وہی میری رضا ہے اس محفل جتنے بیٹھے ہو گھر جاؤ گے نا جدوں جا کے ازما لینا ساڑھے پتر گلیاں چ موبائل چلان دے نظر آن گے گھر جائے گا تے دھی آکے گئی ابا پانی لے آواں انجی گالے بیٹی آکھے گی ابا ابا کھانا کھانا ہی لنگر لے آواں تے بڑھڑا باپ کی کردہ ہے پتران دے ڈر توں عدالت چ جا کے ساری جائیداد انہاں دے کھاتے چ پا دیندہ ہے تے عدالت دا بوہا باہر حالے آندے ہی نہیں پتر اندر ہی لڑ پیندے نے ابے نو کون رکھے گا کی آندنے ابے نو کون رکھے گا میں کہا جنہاں دے کھاتے چ ساری جائیداد آ گئی وہ تے لڑ پائے جنہاں نو جیوندیاں مار آیاں وہ بیٹیاں اپنے بیمار باپ دی خبر لینوں دیاں ابا بیمار ہو جائے تے سامدیاں کون نے
बेटियां पुत्र ते नेड़े नहीं आउंदे, नूहां ते नेड़े नहीं आउंदियां। ओ सजना मुकद्दरां वाले पुत्र ने जिहड़े बाप दी खिदमत करदे ने, ओ करया करो अपने बाप दी खिदमत, लेकिन बेटियां नूं बहुता हुंदा अपने बाप दा। ओए अगले घर जाके तंदूर ते रोटी लांदे आ, कदे कदे बाबल दा प्यार याद आ जांदा है, वीरां दा प्यार याद आ जांदा है, ते बेटी रो पैंदी है ते वेखण वाले आंदे ने, ओ पुत्रा रोई क्यों है? ए नहीं आंदी, मैनू अब्बा याद आ गया, मैनू वीर याद आ गए, मैनू मेरी मां याद आ गई, बल्कि आंदी है अखां च धूं चला गया तां रो पईयां। सजना सस रजाई खिच लवे, खेस खिच लवे, चार भाई खिच लवे, बेटी फिर भी अपने मां बाप दे बूहे ते लड़ के नहीं आंदी। क्यों? इन्हां दी इज्जत च फर्क ना आवे। सजना इतनी मुहब्बत बेटी करे फिर भी बंदा उस बेटी नूं जायदाद चो हिस्सा ना दवे। मुस्तफा नूं केड़ा मुंह वखाना ही कि जेड़ा नबी बेटी दे आउण ते उठ के खड़ा हो जांदा, नबी बेटी दे आउण ते खड़े हो जांदे ने। अज तेरी मेरी बेटी आ जाए तू भी उठ के खड़ा हो जाया कर मेरे रसूल दी सुन्नत है। ना साड़ियां नमाज़ां पूरियां, ना साडे रोजे पूरे, ना ज़कातां, ना हज, कम अज कम ए ते नबी दी सुन्नत नूं पकड़ ले। बेटी दूरों आउंदी नजर आए, बाप उठ के खड़ा हो जाए, मैं सदके जावां मेरी धी आई है। ए मुस्तफा दी सुन्नत है। एक दिन तेरे मेरे नबी टुरदे टुरदे सैयदा ज़हरा पाक दे वेड़े आए ते सैयदा पाक रोटियां ला रही। सुभान अल्लाह भाई, मैं तुहानू आख्या आखिरी बात, सैयदा ज़हरा पाक रोटियां ला रही ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तकिया, सैयदा ज़हरा पाक दे पिछानी ते पसीना पिया डिगदा ते फरमाया ज़हरा पुत्र एक पेड़ा मैनू दे आजे, एक पेड़ा मैनू दे आजे। नबी एक पेड़ा लिया, रोटी फंडी तंदूर च लाई। ओए जेड़े तंदूर ते होटल ते काम करदे हो शर्माया ना करो, तुहाडे रसूल दी सुन्नत है। मेरे नबी ने जोड़े भी नालैन भी सीते ने, कपड़े भी सीते, कोई बंदा घबराए नहीं, शर्माए नहीं। मुस्तफा जाने रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सैयदा मैनू दियो पेड़ा। नबी ने पेड़ रोटी फंडी ते तंदूर च लाई, सारियां रोटियां पक गईयां, जिन्नू मुस्तफा ने लगाया वो पक्की ना। नबी वेड़े आ गए, सैयदा ज़हरा पाक टुरदियां टुरदियां नबी दे कोल आईयां ने। नबी ने बेटी नूं आउंदियां वेखे उठ के खड़े हो गए, फरमाया ज़हरा पुत्र हुणे मिल के आया वा, फिर खैर ते है वे किवें आए हो? आंदियां ने बावला जेड़ियां रोटियां मैं लाइयां ने ओ ते पक गईयां ने, पर जड़ी रोटी तुसी लगा के आए हो बाबा हाले तक ओवें दी ओवें खलोती होई। आमना दे लाल ने फरमाया सैयदा पुत्र सुन ले, जिस शै नू तेरे बाबे दा हाथ लग जावे ओनू दोज़ख दी अग में नहीं साड़े, दोज़ख दी अग नहीं साड़ेगी। नबी ने उठ के वेलकम किया है, सैयदा दा मत्था चुमिया है, नबी ने बेटी नू काली कमली ते बिठाया है। हजरात नाले फरमाया है लोगो ज़हरा मुहम्मद दे जिगर दा टुकड़ा, ज़हरा मुहम्मद दे जिगर दा टुकड़ा है। इस वास्ते मैं कहना होना कि अजमत आ ले नबी भूल न जाना, लोगो अजमत आ। ओ भैया जन्नत वरतानी है अली दे पुत्रा ने, जन्नत सरदार ने मेरे मौला अली दे पुत्र, लिहाजा बाजू उठा के आखिरी बात जरा लहरा के तब के आखे आ जाए अको अजमत ले नबी भूल न जाना, लोगों देखना गैर की बातों में न जाना,
لوگوں جب فرشتہ سنی کا تعارف پوچھے مر جانا کسے نال نہیں جانا کسے مولوی نہیں جانا کسے ذاکر نہیں جانا جدو مر جانا لوکاں پوچھنا ہے کون مرے ہے کہتا جنازہ ہے کنوں دفنان جا رہے ہو حضرات جدو تیرا میرا جنازہ جانا ہوئے لوگی سوال کرے کون مر گیا ہے کہتا جنازہ ہے ایک کوئی جواب ہونا چاہیے رہے کہ وہ گدا ہے در زہرا ہے بتانا اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ ورا ہے اس میں حسنین ہے سیدہ ہے اس گھرانے میں مشکل کشا ہے عظمت آل نبی بھول نہ جانا میری حاضری قبول فرمائے اللہ تواڈی حاضری قبول فرمائے اللہ نبی دی آل دا نوکر بنائے وما علیہ الا البلاغ